اقبال نے ایہدا ناں رکھیا ابلیس کی مجلس شوریٰ، یعنی ابلیس نے سارے اپنے یار بلائے، ٹرمپ توں لے کے تے سارے یاراں نوں۔ انہاں کہیا قرآن تے حضور دے دین کولوں انہاں نوں صدر ڈرانا۔ الحذر آئین پیغمبر سے 100 بار حذر۔ کہندے انہوں روزانہ 100 100 واری ڈرانا ہے۔ او نہیں، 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 قرآن آ جائے گا، حدیث آ جائے گی، ہتھ کٹے جان گے۔ ہتھ کتھے کٹے جان گے؟ قرآن حدیث آ جائے گا تے اٹھاں صوبیاں چ زکوٰۃ لین والا کوئی نہیں ہونا۔ اے میں ہن اوتھوں گھروں چلیاں تے جیہڑے اشارے تے میں کھڑا ہویا اوتھے، ہن تے بچیاں وی جناب او شیشے صاف کرن لگ پیاں، ڈب مرن دا مقام نہیں۔ مسلماناں دیاں دھیاں 10 10 سال دیاں لوکاں دے شیشے گڈیاں دے صاف کر کے 10 روپے لو۔ اس توں وڈی کوئی لعنت ہے اس قوم واسطے؟ بندہ ویکھ کے اپنیاں دھیاں بندے نوں یاد آ جاندیاں، ساڈی دھی اگر ایتھے کھڑی ہوندی فیر؟ دسو ہاں ذرا، ایہہ کون ذمہ دار ہے انہاں گلاں دا؟ حضور نے حاتم طائی دی دھی جدوں قید ہو کے آئی تے رسول اللہ نے جدوں ننگے سر ویکھیا نا، تے ایہہ نہیں فرمایا بھئی کافر دی دھی ہے۔ کلمہ تاں انہاں بعد وچ پڑھیا، عدی بن حاتم نے تے اوہدی ہمشیرہ نے بعد وچ کلمہ پڑھیا۔ پہلے تاں اوہ مسلمان نہیں سن، عدی بن حاتم وی نس گئے سن، کہنا کہ میں حضور دا کلمہ نہیں پڑھنا۔ جدوں حضور نے انہاں دی بیٹی نوں رہا کیتا، حاتم طائی، انہاں کہیا جی میں تے حاتم طائی دی دھی واں۔ حضور نے فرمایا کیا؟ حضور نے جدوں ویکھیا نا سر تے کوئی نہیں، اقبال پھر ترجمہ کیتا اس حدیث دا، دخترک را چو نبی بے پردہ دید، چادر خود پیش روی او کشید۔ حضور نے یا ایھا المدثر تے یا ایھا المزمل والی موڈھے توں چادر لاہ کے اوہدے سر اتے دے دتی۔ حضور تے کافراں دیاں دھیاں نوں ننگے سر نہیں ویکھ سکدے تے مسلماناں دیاں دھیاں ننگے سر ویکھ۔ ایہہ گلاں سانوں کرنیاں پینیاں تے آخر ایہہ دین ول آنا پینا ہے۔ اس توں بغیر کوئی چارہ کوئی نہ نے۔ میں تہانوں ایہہ سچی گل دس رہیا، یا پھر اپنا انتظار کرو، بالکل، یا پھر انتظار کرو اللہ دے عذاب دا، یا پھر دین دی طرف فوراً واپس آؤ، کہو بس جی بس، بڑی ہو گئی، ہن اسی رسول اللہ دے چلیو۔ دین ول صرف چلن دی دیر ہے، پھر برکتاں ہی برکتاں، رحمتاں ہی رحمتاں، امن ہی امن ہے، سکون ہی سکون ہے، ہور گل ہی کوئی نہیں۔ دین تے سکون دا ناں ہے، امن دا ناں ہے۔ کی کھٹیا اسی 72 سال وچ حضور دے دین نال بغاوت کر کے؟ کجھ وی نہیں ہے جناب، روٹی وی کوئی نہ ملی۔ کی ملیا؟ اے شاہ رگ، اس توں شاہ رگ جے کٹی جا رہی ہووے تے ٹنگ جیہڑی سلامت رہنی؟ شاہ رگ کشمیر نوں کہہ کے تماشا ویکھ رہا ہے، 100 دن توں زیادہ ہو گئے جی۔ ہم کشمیریوں کے ساتھ ہیں۔ کیسے ساتھ ہیں؟ جب آخری کشمیری مر جائے گا، پھر سارے جائیں گے، کہیں گے، اللہم اغفر لحینا و میتنا۔ چلو جی، مہربانی تہاڈی، تسی مر گئے ہو۔ ایہدے نال ہو تسی، ایہدے واسطے تسی اوہدے نال کھڑے ہو، گلاں کردے ہو دن رات تسی اسلام دے خلاف بیٹھ کے۔ ایہہ سارا قصور تہاڈا ہے۔ تساں کہیا فلانا آوے ہی آوے، جدوں دین دی گل ہوئی، او چھڈ اے پرے، دین دیاں گلاں نہیں کیتیاں جاندیاں، سیدھا سیدھا نماز پڑھو۔ نماز پڑھنے کا نام اگر دین ہوتا تو پھر رسول اللہ کو لوگوں نے پتھر نہیں مارنے تھے۔ ہاں جی، پھر رسول اللہ غار چ 3 دن نہیں سی رہنا، پھر حضور ہجرت کر کے مدینہ منورہ نہیں سی جانا۔ پھر حضور اپنی، ایہہ گل تے میں پڑھ کے تے ویسے ہی پاگل ہو جانا اور حضور کول معافیاں منگدا۔ حضور دی صاحبزادی حضرت رقیہ بیمار سن، اور میرے آقا نوں پتہ سی میں اپنی صاحبزادی دا جنازہ وی نہیں پڑھ سکنا اور میں قبر چ وی نہیں اتار سکنا۔ حضور اپنی بیمار صاحبزادی نوں چھوڑ کے حضور بدر وچ آئے سن۔ دسو تسی تے میں اپنے حضور دے دین نال کی کیتا؟ حضرت زید بن حارثہ کہندے نیں، جدوں میں فتح دی خبر لے کے گیا نا مدینہ منورہ حضور دی اونٹنی تے، تے میں ویکھیا جنت البقیع بڑے سارے لوگ جمع ہن۔ کہندے نیں میرا دل انج بجھ گیا، ہووے نہ ہووے تے حضور دی صاحبزادی نوں دفن کیتا جا رہیا۔ کہندے میں جدوں پہنچیا تے انہاں کہیا حضرت رقیہ نوں دفن کیتا جا رہیا۔ حضور بدر وچ موجود ہن تے صاحبزادی دا ایتھے انتقال ہو گیا۔ گلاں کوئی کرن والیاں کرو، دین نال بغاوت چھڈ دیو اور دین دی طرف واپس آؤ۔ اور اتنی ساری قبر لبھنی، اتنی ساری۔ ہسن دے کہ رون لئی، تینوں دتا کس دلاسا ہو۔ سلطان العارفین سلطان باہو فرماندے نیں، ہسن دے کہ او رون لئی، او تینوں دتا کس دلاسا ہو۔ عمر بندے دی ایویں گزری جویں پانی وچ پتاسا ہو۔ تے سوڑی سامی سٹ گھتے سن، اتنی ساری جگہ ہوندی، سوڑی سامی سٹ گھتے سن، تے پرت نہ سگسیں پاسا ہو۔ تے صاحب تیتوں لیکھا منگسی باہو، رتی گھٹ نماشا ہو۔ اتنی ساری قبر جا لبھنی، او وی قسمت والے نوں لبھنی۔ گورکناں دے حوالے کردے نیں اپنے پیو نوں وی، کیونکہ پیو ساری زندگی پتراں نوں ایتھے چائی پھریا۔ اج جدوں پیو نوں چان دی واری آئی تاں پتر اوہنوں قبر وچ وی نہ اتار سکے۔ لوکاں دے حوالے کر دتا، او دھڑل کر کے پیو نوں تھلے سٹ دیندے نیں، او رومال چھڈ دیندے نیں لوک تھلے جان، رومال وی چھڈ، دھڑل کر کے میت نوں۔ بس اتنی گل ہے بندے دی۔ آکڑنا کیہڑی گل تے، تے کیہڑیاں گلاں تے، تسی کی کر رہے ہو دین دے نال؟ آنا اوتھے رسول اللہ نے بس۔ قدر یوسف دا معلوم ہویا او بھائیاں مصر گیاں نوں، تے قدر نبی دا معلوم ہوسی قبراں وچ پیاں نوں۔ اس دن پھر آنی گل، اوہو، ایہہ کی بن گیا؟ اج تے جنہاں واسطے میں حرام حلال کمایا، او تے مٹی پا کے چلے گئے۔ اک ساون گزردا، قبراں ساریاں ڈھہ پوندیاں۔ اس توں بعد پتر کدی وی نہیں آئے مڑ کے، او نا اپنے کاروبار وچ مصروف ہو جاندے۔ بابے ہوری گئے۔ اتنی بات۔